ہر مسلمان جانتا ہے اور ہر مسلمان اس عقیدے پہ ایمان اور یقین رکھتا ہے کہ نبی معصوم نے. معصوم عربی زبان کا ایک لفظ ہے جہاں مصدر ہے عین صاد اور میم آسما. تسا دیکھا ہوئے گا کہ باہر کچھ احباب جڑے کھیتی باڑی کرتے ہیں یا جنہ باغات لگائے ہوتے ہیں وہ باغات دے باہر یا کسی مخصوص پیلی دے باہر خاردار تاراں دی ایک باڑ لگاندے نے کنڈیاں والی تار اس باغ دے باہر یا کسی کھیتی دے باہر یا کسی مرغزار دے باہر خاردار تاراں دا باڑ ہوندا ہے. او دا مقصد یہ ہوندا ہے کہ کوئی وحشی درندہ کوئی چوپایا کوئی مویشی اس پیلی نو اجاڑ نہ دے. اس پیلی دی راکھی کرنے واسطے جڑی تار لاندے نے پیلی دے گرد انہوں عربی زبان وچ کہندے نے العاصمہ. العاصمہ العاصمہ دا لفظی ترجمہ ہے روکن والی. کسی وحشی درندے دے حملے تو یا تجاوز تو جڑی چیز روک کے انہوں کہندے نے العاصم. او جڑی خاردار تار لگدی ہے انہوں کہندے نے العاصمہ. اور اے عاصمہ دا لفظ مسلمانوں چ بھی عام ہے. بچیاں دا نام مسلمان عاصمہ رکھتے ہیں. بچے دا نام عاصم محمد عاصم, بچی دا نام عاصمہ. عاصمہ دا لفظی ترجمہ ہے روکن والی, اپنی عصمت دی حفاظت کرنے والی, اپنی پاکیزگی دا تحفظ کرنے والی. انہوں کہتے ہیں العاصمہ جڑی باڑ لگے کھیتی دے گرد کہ ایس پیلی نو کوئی درندہ اجاڑ نہ دے, ایس باغ نو کوئی پامال نہ کر دے. جڑی تار لگدی ہے انہوں کہتے ہیں العاصمہ. تے وچ جڑی پیلی محفوظ ہوندی ہے انہوں عربی چ کہندے نے معصوم. معصوم دا معنی روک دیتی گئی. اس پیلی وچ ہن کوئی درندہ نہیں آ سکتا, کوئی مویشی نہیں آ سکتا, کوئی چوپایا انہوں اجاڑ نہیں سکتا. یہ حفاظت کر دیتی گئی. یہ معصوم جڑا اس پیلی وچ آن دی کوشش کرے گا, جڑا اس پیلی نو اجاڑنا چاہے گا, اے جڑی باہر تار لائی گئی ہے عاصم دی او دے نال اپنا دامن تار تار کر لے گا پر پیلی نو اجاڑ نہیں سکتا. عصمت دا لفظ جڑا مسلمانوں چ بھی عام ہے. عصمت دا معنی ہوتا ہے رکاوٹ, حفاظت. تسی آپ اپنی زبان کہہ سکتے ہو حفاظت. فلانے نے اپنی عصمت دا تحفظ کیتا, اپنی پاکیزگی نے روک کے رکھنا, یہ کہتے ہیں عصمت. روکن والے نو کہتے ہیں عاصم, تے جنوں بچا لیا جائے جنوں روک دیتا جائے انہوں کہتے ہیں معصوم. نبی معصوم نے. تے نبی دے گرد قدرت نے اپنی قدرت دی ایسی تار لگائی ہے کہ کوئی ویسی کوئی درندہ کوئی ناپاک انسان اس نبی دی عصمت دی پیلی نو اجاڑ نہیں سکتا. نبی معصوم نے. نبی نو بچایا گیا ویسیاں کولوں, نبی نو بچایا گیا الزاماں کولوں, نبی نو بچایا گیا گناہاں کولوں, نبی نو بچایا گیا ہر بری علت کولوں. اینو کہندے نے نبی معصوم ہے. لہذا مسلمانوں ثابت ہوا کہ نبی دی حفاظت کرنا, نبی نو الزاماں تو بچانا, نبی دی دامن نبوت نو پاک تے صاف رکھنا, اے اللہ تعالی دی مشیت. جیڑا شخص پیغمبر دی ذات تے کوئی نازیبا حملہ کرے
یا پیغمبر دی نکتہ چینی کرے یا پیغمبر تے الزام تراشی کرے یا پیغمبر نو معاذ اللہ کسی گناہ دے نال ملوث کرن دا شبہ بھی کرے، یہ دا مطلب ہے انہیں آئین قدرت تے مشیت ربانی دی خلاف ورزی کی، کیونکہ اللہ تعالی نے اس پاک گروہ نو گناہاں تو بچا کے رکھے، نبی معصوم نے اور معصوم نبیاں نے مسلمانوں سانو عصمت دا درس دیتا ہے۔